پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بھارتی ہندو انتہا پسند حکومت مقبوضہ ریاست جموں کشمیر بے طاقت دے بلبوتے ہوتے امن آننا دی کوشش کر رہی ہے۔ لوکاں کو مار کے، ڈرا کے، خوفزدہ کر کے، قید و بندی صوبتاں اور قتل و غارت گری دا بازار گرم کر کے اتھے دے عوام کو خاموش کرالنا دی کوشش وچ مصروف ہے۔ حالانکہ ظلم و جبر اور رعب دونس دے نال امن نہیں بلکہ صورتحال وچ مزید خرابی اور شدت پیدا ہوئی ہے۔ کشمیری عوام دے دلاں وچ موجود بھارت دی نفرت وچ کئی گنا واضح ہویا ہے۔ کشمیری نوجواناں دے دلاں وچ بھارت دے خلاف انتقام دی اگ بھڑک رہی ہے۔ یہی وجہ ہے کہ جد بھی انہاں کو موقع ملتا ہے وہ اپنے دل دی بڑاس ضرور کرتے ہیں۔ جمعے تھی بعد احتجاج کر کے عالمی دنیا کو بھارت دا اصل چہرہ دسنے دی کوشش کر رہے، لیکن دوئے پاسے بھارتی مکار حکومت کشمیر وچ امن دا راگ الاپ کے عالمی برادری دی اکھیاں وچ دھوڑ بانے دی ناکام کوششوں وچ مصروف ہے۔ لیکن کشمیر دی زمینی صورتحال سن بھارت دے ان پروپیگنڈیاں دا پانڈا چرائے وچ باندھ دیتا ہے۔ اس کے علاوہ علاقائی اور بین الاقوامی میڈیا دی رپورٹاں سن بھی بھارت دے ان جھوٹے دعویاں دا پردہ چاک کر دیتا ہے، جنہاں وچ سویڈن دے ادارے ویڈم، نیو یارک ٹائمز، گارڈین، فرانسیسی اخبار لے مونڈے، برطانیہ دی ایک قانونی فرم سٹوک وائٹ، رپورٹرز وداؤٹ بارڈرز، جوہانسبرگ وچ انسانی حقوق واسطے کم کرنے والے ادارے سیوکس مانیٹر، انسانی حقوق دے حوالے نال امریکہ دی طرفوں سالانہ رپورٹ برائے مذہبی آزادی اور دوئے اداریاں دی رپورٹاں سن بھارت وچ مذہبی منافرت، مسلماناں دا ہجومی قتل، اقلیتاں دی جان مال، عزت و آبرو تے حملے، مسلماناں دے مذہبی معاملات تے مداخلت، مسلم خواتین دے نقاب تے پابندی، مقبوضہ ریاست جموں کشمیر دی خصوصی حیثیت دے یک طرفہ فیصلے تھی بعد ڈومیسائل قانون بھی تبدیلی، جائیداد کو ضبط کرنا، نصاب تعلیم بھی تبدیلی، خدا بیزار تعلیم اور دوئے بھارتی تعدیبی حرب انداز زبردست انداز وچ پوسٹ مارٹم کیتا ہے۔ بھارت اپنے مکروہ کرتوتوں تے لکھ پردہ بانا دے باوجود پوری دنیا میں ننگا ہو چکیا ہے۔ اس واسطے بھارتی مکار حکمرانہ کو اپنے کرتوتوں تے نظر ثانی دی ضرورت ہے۔